جس باپ نو اللہ پاک نے تیاں دیتیاں، تیاں بڑیاں ہوئیاں، جوان ہوئیاں، شادیاں ہوئیاں، پتر بچپن اندر دنیا تو چلے گئے، اس باپ دا نام زندہ، اس باپ دا شان زندہ۔ وہ کون باپ ہے؟ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ نام بھی زندہ ہے، شان بھی زندہ ہے، کام بھی زندہ ہے، عظمت بھی زندہ۔ میرے پیغیدہ شان بھی اللہ، مقام بھی اللہ، تذکرہ بھی اللہ، ہر تھان تے تذکرہ گونجدہ پہ آئے، مشرق اندر، مغرب اندر، شمال اندر، جنوب اندر، زمین اندر، آسمان اندر، ہوا اندر، فضا اندر، تورات اندر، انجیل اندر، زبور اندر، صحف ابراہیم اندر، الواح موسیٰ اندر، قرآن اندر، پہلے پارے اندر، دوجے پارے اندر۔ کائنات دے لوگو او تھا نہیں ہے جتھے کملی والے دا نا نہیں ہے۔ ایویں کمڑ مار دیو کہن دیو جدے کر تیاں ہونو دا نا نہیں روشن رہندا، نا روشن کرنا رب دا کم۔ اللہ اللہ میں قربان جاواں، میرے پیغمبر دا نام بولام دے، آسمان تو فرشتے میرے پیغمبر واسطے سلام لے کے اتر دے پینے، چار تیاں دا باپ آسمان تو جبریل سلام لے کے آ رہا ہے۔ یہ کس کا گھر ہے جہاں ملائک اللہ وبرکاتہ۔ الحمدللہ الحمدللہ وکفا والصلاة والسلام علی من لا نبی بعدہ۔ الحمدللہ علی نعمه الظاهرة والباطنة قديما وحديثا، والصلاة والسلام على نبيه ورسوله محمد وآله وصحبه الذين ساروا في نصرة دينه سيرا حثيثا، وعلى أتباعهم الذين ورثوا علمهم، العلماء ورثة الأنبياء، أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم۔ انما يريد الله ليذهب عنكم الرجس اهل البيت ويطهركم تطهيرا۔ ہے حسن دا رتبہ بہت اعلیٰ، تے حسین دی شان بلند، برا کہنا اینا ہستیاں نو، رکھ اپنا منہ تو بندے، تے آل صحاب تے اہل بیت نو جڑا کر دے یارو کنڈے،
میں تو 100 ورگی بس ایک کرساں گندے گندے گندے. احباب جماعت اور انتظامیہ جلسہ نے جو عنوان میرے ذمے لگایا ہے وہ ہے اہل بیت دی شان اور اہل بیت دی پہچان. عمومی طور تے لوگاں دے اندر یہ تصور پایا جاتا ہے کہ جڑے اہل حدیث لوگ نے یہ اہل بیت نو نہیں مندے. حالانکہ یہ بات سراسر غلط ہے، بے بنیاد ہے، جھوٹ ہے، بلکہ سادے لفظاں انج کہہ لو اے ایڈا وڈا جھوٹ ہے جویں کو بندہ کسی کیڑی نو کہہ دے کہ وہ اونٹ ہے. ہم اہل بیت سے محبت کرتے ہیں، کرتے آئے ہیں اور کرتے رہیں گے، کہو انشاءاللہ. میں دے قرآن و حدیث تو دلائل انشاءاللہ بعون اللہ تعالی ذکر کرانگا، لیکن شروع دے اندر میں چند ایک ایسے دلائل تن دینا چاہنا کہ جڑے بالکل جھٹکے جانے تے ایتھے بیٹھے ہی سمجھ آ جان والے. تے کل تسی کسی بھی مجلس بہ کے کوئی بندہ تانوں اگر ایک گل آکھے تے انہوں پیار نال اے دلائل دیو گے تے اگر وہ واقعتاً مخلص ہوئے گا تے وہ تہاڈی گل سمجھ جائے گا. رسم دنیا یہ ہے کہ جدوں گھر بچہ پیدا ہوتا ہے نا تے میاں بیوی بہ کے سوچ دے نے کہ ایدا اسی نام کی رکھنا ہے. بیوی کہندی ہے میں ایدا اے نام رکھنا ہے، اے نام مینوں بڑا پسند ہے کیونکہ اے فلاں وڈی ہستی دا نام ہے. خامد کہندا ہے اس بچے دا میں اے نام رکھنا ہے کیونکہ اے فلاں اللہ دے نبی دا نام ہے. جے دے نال جنوں محبت ہوئے نا او دے نام تے اپنے بچیاں دا نام رکھ دے تاکہ دنیا نو پتہ لگے کہ اسی بھائی او دے نال پیار کرنے ہیں. اب میں نے یہ دعویٰ کیا ہے کہ ہم آل رسول اور اہل بیت سے محبت کرتے آئے ہیں، کرتے رہیں گے. ایدی موٹی جی دلیل ہے کہ اسیں اپنے بچیاں دے اہل حدیث فیملیاں، اہل حدیث خاندان شروع تو اپنے بچیاں دے نام اہل بیت تے آل رسول دے نام تے رکھ دے آئے نے. میں تانوں 200-300 سال دی ہسٹری سنا دینا. ایک بہت بڑے اہل حدیث عالم گزرے نے ہندوستان دے جنہ دا نام سی سید نذیر حسین دہلوی رحمت اللہ علیہ. حضرت حسین ابن علی رضی اللہ تعالیٰ عنہ دے نام تے نام سی. ایک اور بہت بڑے عالم گزرے ہند کے جن کا نام تھا نواب صدیق حسن خان رحمت اللہ علیہ. حضرت حسن ابن علی رضی اللہ تعالیٰ عنہ دے نام تے نام سی. تھوڑا جا قریب دے زمانے اندر آ جاؤ، تھوڑے فیصل آباد ضلع دے ایک بہت بڑے شاعر گزرے نے
جنہ دے اشعار اج بھی تمام مکاتب فکر دے علماء پڑھ کے اپنی تقریراں نو مزین کر دے، جنہ نو بابا جی سمسام رحمت اللہ علیہ کہا جائے۔ مولانا منظور صاحب فرماندے نے کہ ایک دفعہ شبیر شاہ حافظ آبادی نے میری دعوت پکائی کھانے دی تے میں چلا گیا۔ کہنے نے جدو میں پہنچیا نا تے میں نو کہنے لگے مولانا منظور اج میں تینوں ایک بڑے بڑے عاشق رسول دی کتاب بخانی۔ کہنے نے میں بیٹھ گیا اپنی لائبریری اندر گیا تے لائبریری جو ایک کتاب اٹھا کے لے کے آئے تے کتاب تے انج محبت نہ ہاتھ مار دے آندے نے تے نالے کہندے آندے نے مولانا منظور ہے کتاب بڑے بڑے عاشق رسول دی کتاب ہے۔ مولانا فرماندے نے جدو لیا کے کتاب میری ہتھاں چ پکڑائی تے وہ بابا جی سمسام رحمت اللہ علیہ دی کتاب سے۔ تو تانوں پتہ ہے بابا جی سمسام دا اصل نام کی سی؟ حضرت بابا جی دا نام سی علی محمد سمسام رحمت اللہ علیہ، حضرت علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہ دے نام تے نام سے۔ تھوڑا جا اور قریب زمانے اندر آ جاؤ، شہید ملت اسلامیہ علامہ احسان الہی ظہیر شہید رحمت اللہ علیہ، آپ کی والدہ ماجدہ محترمہ کا نام تھا نور فاطمہ، سیدہ فاطمہ الزہراء رضی اللہ تعالی عنہا دے نام تے نام سے۔ تھوڑا جا اور قریب آ جاؤ، ایک بہت بڑے عالم دین گزرے نے جنہ دا میں نام لیں گا تو اڈے جو کئیاں بندیاں نے انہاں دی زیارت کیتی ہوئی، شیخ القرآن مولانا محمد حسین شیخوپوری رحمت اللہ علیہ، حضرت حسین ابن علی رضی اللہ تعالیٰ عنہ دے نام تے نام سے۔ تھوڑا جا اور قریب آ جاؤ، اے میرے تو پہلا میرے بڑے بھائی تو اڈے سامنے خطاب فرما رہے سن، کی نام سی؟ مولانا محمد حسین مدنی، حضرت حسین ابن علی رضی اللہ تعالیٰ عنہ دے نام تے نام۔ اینا تو جڑے وڈے پائی نے انہاں دا نام ہے محمد حسن، حضرت حسن ابن علی رضی اللہ تعالیٰ عنہ دے نام تے نام۔ اور میں یقیناً کہہ سکنا، گارنٹی نال کہہ سکنا، اس پورے گاؤں میں اللہ کے فضل سے ایسے کئی لوگ ہوں گے اہل حدیث کہ جنہوں نے اپنے بچوں کے نام آل رسول اور اہل بیت کے نام پر رکھے ہوں گے، اور یہ نام بول بول کر گواہی دے رہے ہیں ہم اہل بیت سے محبت کرتے آئے ہیں، ہم محبت کرتے ہیں اور قیامت تک محبت کرتے رہیں گے۔ کہو انشاءاللہ۔ اے میں تانوں جٹکی جے دلائل دیتے ہیں، جٹکے جڑے کتے بھی بہ کے تسی جٹکی امداد اندر سمجھا سکو کسے بھی ایسے ویر تے پرانو جڑا بیچارہ اس غلط فہمی چ پیا ہوئے کہ اہل حدیث یا اہل بیت نو ماندے۔ اب میں آپ کو قرآن و حدیث کے دلائل ذکر کروں گا، توجہ ہے نا ماشاءاللہ میرے ادھر سارے میرے علی دیکھ رہے ہو نا ماشاءاللہ، آواز آ رہی کہ نہیں آ رہی؟ صحیح آواز آ رہی، بس پھر توجہ میں نیند بھی آ رہی ماشاءاللہ، دیکھ لیا جے ہے؟ اچھا ماشاءاللہ، کہتے ہیں آواز سن کے نیند اٹھ گئی، میں ملک الموت اللہ پاک برکت دے، اللہ صحت دے، اللہ تانوں سارے نوں لمبی زندگی دے۔ میں پیار کیتا تھوڑا جا، غصہ تو نہیں نہ کیتا، توجہ پائی جان۔ اب ہم اہل بیت کے ٹاپک کو شروع کرنے سے پہلے لفظ اہل بیت کو سمجھتے ہیں کہ یہ لفظ کیا ہے۔ یہ دو لفظوں کا مرکب ہے، اہل الگ لفظ تے بیت الگ لفظ ہے۔ اہل کا معنی ہوتا ہے والے، اہل دا کی معنی ہے؟ والے۔ اور بیت کا معنی ہوتا ہے گھر، تے دونوں نے جوڑ دیتا بن گیا اہل بیت، تے معنی دسو کی بنیا؟ گھر والے۔ ہن ایتھے رک کے ایک گل میں تنوں ہور سمجھانی،
سب تو پہلا جدوں بھی نبی پاک دے اہل بیت دا ذکر چھڑے گا نا، سب تو پہلا او دے اندر نبی پاک دیاں بیویاں تے میریاں تواڈیاں ماواں آن گیاں۔ سرے فرست ذکر اہل بیت میں ازواج مطہرات کا آئے گا۔ کیوں؟ بعض لوگ یہ غلط فہمی میں ہیں کہ وہ اہل بیت میں ازواج مطہرات کو شامل نہیں سمجھتے۔ ہمارا موقف یہ ہے کہ اہل بیت اصل نام ہی گھر والیوں کا ہے، بیویوں کا ہے، ازواج کا ہے۔ آپ نے کی معنی کیتا اہل بیت دا؟ کی معنی کیتا گھر والے؟ کی معنی کیتا گھر والے؟ تو تسی آپ ہی دسو گا اے لفظ بیوی تے بولیا جاندہ ہے کہ نہیں بولیا جاندہ؟ عام روٹین اندر بندہ موٹر سائیکل تے جامدہ ہے نا، تے مگر انہیں بیگم نو بٹھایا ہے تے اتھے پمپ تو پٹرول لینا ہے تو آپ دی زوجہ نو کہندہ بے تسی اتھے کھڑے ہو جاؤ، تے میں ذرا پٹرول ڈلوا کے جانا اوپرا مشین دے نیڑے جاندہ ہے، اتھے کو واقف کار بندہ ٹکر جاندہ ہے تو کہندہ بھی وہ جڑی عورت کھڑی ہو کون ہے؟ اے کہندہ جی میرے گھر دے نے، ایویں کہندہ نا میرے گھر دے نے، گھر والے، گھر دے۔ اے لفظ جڑا ہے اے اصل وچ بولے ہی بیوی تے جاندہ ہے۔ کی کہندہ جی وہ جڑے کھڑے نے کون نے؟ میرے گھر دے نے۔ تھوڑا جا پرانا لفظ ہے، اولڈ ہے، آج کل انج نہیں کہندے، آج تے کہندے اے میری مسز ہے، مسز۔ تھوڑا جا اور پیچھے چل جائے تو کہندے وائف، وائف۔ اس تو اور کو 5-10 سال پیچھے چلے جاؤ تو کہندے سن گھر دے۔ تو جو اور 5-10 سال پیچھے چلے جاؤ مولانا ارشد صاحب دا زمانہ، وہ تو گھر والے نو جی بھی کہندے ہوندے سن۔ کیوں بابا جی؟ یہ کڈا بھلا دور سی جدوں بیوی نو جی آکھیا جاندا سی۔ جی دا دور سی، وہ جی دا دور سی، تایا جی، ابو جی، امی جی، بیوی جی ہے۔ تو ہن 2G 3G 4G 5G ہن رشتیاں نو جی کہن دا دور مک گیا ہے۔ بہرحال ایویں ایک جملہ معترض آ گیا۔ تو گھر دے یا گھر والے یا اہل بیت اے لفظ استعمال ہی بیوی تے ہوتا ہے۔ لہذا جب بھی یہ اہل بیت کا ذکر چھڑے گا تو سب سے پہلے اللہ کے پیغمبر کی بیویوں کا ذکر ہوگا۔ اے میں تانوں اہل بیت دا جڑا لفظ ہے نا او دا انسائکلوپیڈیا دسیا اور کھول کے واضح کیتا ہے۔ ہن اگلے مسئلے تے غور کر۔ اہل بیت اندر سب تو پہلے کون شامل نے؟ نبی پاک دیاں، اچھی بولو نبی پاک دیاں، انج سجاد چاک کے دسو نبی پاک دیاں بیویاں۔ یہ ثابت کتھوں ہوندہ بھی نبی پاک دیاں بیویاں اہل بیت شامل ہیں؟ یہ کہاں سے دلیل ملتی ہے؟ اے جڑی میں آیت تو دے سامنے پڑھی ہے نا، انما یرید اللہ لیذھب عنکم الرجس، ہر بندہ اتھوں ہی پڑھتا ہے، ہر خطیب یہاں سے پڑھتا ہے۔ اس میں جو مسئلہ بیان ہوا اسے کہتے ہیں مسئلہ تطہیر، لیکن اصل مسئلہ تطہیر ایتھوں شروع ہی نہیں ہوندہ، ایتھے تے مکدہ پہ ہے، ایتھے مسئلہ مکدہ پہ ہے۔ مسئلہ شروع کی تو ہوندہ ہے؟ مسئلہ شروع ہوندہ ہے دے تو 3 ایتاں چھڑ کے اگے چلے جاؤ، اگے اتھوں مسئلہ شروع ہوندہ ہے، 3-4 ایتاں آگے۔ وہ جتوں مسئلہ تطہیر شروع ہوندہ ہے نا، اتھے اللہ پاک نے ایک لفظ بولے ہے، ایڈا زبردست لفظ ہے، بس میں لفظ تو آٹے سامنے پڑھنا ہے نا، سوکھا بھی بڑا ہے، تو لفظ دا تانوں ترجمہ سارے نو ہی آ جانا ہے، آپ ہی آ جانا ہے۔ تو جدو ترجمہ تانوں آ جانا ہے تو تانوں قیامت تک واسطے دلیل پکی ہو جانی ہے کہ اہل بیت وچ سب تو پہلے نبی پاک دیاں بیویاں شامل ہیں۔ میں ہن لگا ہوں لفظ پڑھن، تسی توجہ نہ لفظ سننا ہے کیونکہ میں تہاڈے کولوں ترجمہ پوچھنا ہے اودا، تے انشاءاللہ تانوں ترجمہ آ جانا ہے، سوکھا ہی بڑا ہے، تے تانوں مسئلہ یاد ہو جانا۔ ہن توجہ کرنا، میں لفظ لگا پڑھن، توجہ ہے ماشاءاللہ۔ میرے یار تزاں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم اہل بیت اندر نبی پاک دیاں سب تو پہلے بیویاں شامل نے۔ دلیل کیا ہے؟ دلیل و لفظ ہے جڑا لفظ میں پڑھن لگا ہاں،
لفظ میں پڑھاں گا، غور تسی کرو گے، ترجمہ میں تواڈے کولوں پوچھاں گا، ترجمہ تسی مینوں دسو گے، تے جڑا جڑا ترجمہ دس دے گا انہوں مرد دم تک دلیل یاد ہو جائے گی کہ آل بیت اندر سب تو پہلے کون شامل نے؟ نبی پاک دیاں بیویاں۔ لفظ کیے میں لگا لفظ پڑھنے، ادھر میرا ویکھو توجہ، لفظ کیے اللہ پاک فرماندے نے یا نساء النبی، یا نساء النبی کی معنی بھلا ہے؟ دسو گا بھلا بابا جی تسی، اے نبی کی بیویو۔ اللہ پاک نے اہل بیت دی تطہیر دا مسئلہ شروع ہی نبی پاک دیاں بیویاں تو کیتا ہے۔ اللہ پاک نے اس مسئلے دی ابتدا شروع ہی نبی پاک دیاں بیویاں تو کیتی ہے۔ اللہ پاک فرماتے نے یا نساء النبی، ہے نبی کی بیویوں، لستن کاحد من النساء، تمہارا مقام عام عورتوں کی طرح نہیں، تمہارا درجہ عام عورتوں کی طرح نہیں، تمہارا مرتبہ عام عورتوں کی طرح نہیں، تمہارا سٹیٹس عام عورتوں کی طرح نہیں۔ اللہ جڑیاں میرے نبی دیاں بیویاں بن گئیاں نے، انہاں دا درجہ کیے، انہاں دا مقام کیے۔ دوسرا مقام اللہ دے قرآن دا فرمایا النبی اولا بالمؤمنین من انفسہم وازواجہ امہاتہم، فرمایا کائنات دے لوگو جڑے مومن بندے نے او میرے نبی دا بڑا ادب کر دینے، میرے نبی دا بڑا احترام کر دینے۔ اللہ مومن تواڈے نبی دا کنا ادب کر دینے، فرمایا وازواجہ امہاتہم، جڑے مومن بندے نے او میرے نبی دا این ادب کر دینے کہ میرے نبی دیاں بیویاں نو ماما کہہ کے بلا دینے۔ اللہ اللہ میں قربان جاواں، جڑیاں نبی پاک دیاں بیویاں بن گئیاں، میریاں تواڈیاں ماما بن گئیاں۔ چپال والیا، اس پنڈ وچ رہن والیا، آج تو بعد ٹک لگ گیا، روڑا مک گیا، 100 ہاتھ رسا سرے تے گنڈ پہ گئی۔ آج تو بعد مومن لبنا اوکھا کوئی نہیں، ایتھے بیٹھا ہوئے لب جائے گا، اور مسجد دے وچ بیٹھا ہوئے لب جائے گا، باہر ٹردا پھردا ہوئے لب جائے گا، جتھے بھی ہوئے لب جائے گا۔ پاکستان اندر، افغانستان اندر، ایران اندر، سعودی عربیہ اندر، دنیا دے جڑے بھی کونے تھے مومن ہوئے گا لب جائے گا۔ نشانی پلے بن کے لے جا، نشانی کیے جڑا بندہ مومن ہوئے گا نبی پاک دیاں بیویاں نو ماما کہے گا، ماما والا درجہ دے گا، ماما کہہ کے بلائے گا۔ تو جڑا نبی پاک دیاں بیویاں نو ماما کہے نا، ماما مننے نا، ماما سمجھے نا، ماما والا درجہ دے نا، اور جو مرضی بنیا پھرے گج کے بول مومن بن سکدا، مومن نہیں بن سکدا۔ مومن ہوئے جڑا نبی پاک دیاں بیویاں نو ماما کہندا ہے۔ اللہ اللہ خالقا تیریاں نے سب مہربانیاں، اللہ تیری شان نو ویکھاں جو کد کل جہان نو ویکھاں، جنہ دین تو جانا دتیاں صدیق عمر عثمان نو ویکھاں، جنہ دین تو جانا دتیاں علی عمر عثمان نو ویکھاں، شان نبی دیاں بیویاں دی اللہ دے قرآن چوں ویکھاں، مومنہ دیاں ماما نے
مومناں دیاں ماواں نے او نالے جنتاں دیاں رانیاں خالقا تیریاں نے سب مہربانیاں اللہ اللہ میں قربان جاواں حضرات دی بکار میرے نبی دیاں بیبیاں مومنہ دیاں ماما بن گئیاں ماں خدیجہ رضی اللہ ماں خدیجہ رضی اللہ تعالیٰ عنہ ماں جویریہ رضی اللہ تعالیٰ عنہ اپنے بچیاں نو کہنا ہے پتر میٹرک پاس کر میں تینوں موبائل لے کے دیاں گا ایف اے پاس کر میں تینوں سکوٹر لے کے دیاں گا بی اے پاس کر میں تینوں سوئٹزرلینڈ دا ویزا لے کے دیاں گا اپنے بچیاں نو انجاکھیاں کر بیٹا اصحاب بدر دے نا یاد کر میں تینوں 100 روپیہ انعام دیواں گا اصحاب احد دے نا یاد کر میں تینوں 200 روپیہ انعام دیواں گا میری بچیاں مومنہ دیاں ماواں دے نا یاد کر میں تینوں 500 روپیہ انعام دیواں گا اپنے بچیاں نو نا یاد کروانا ماں خدیجہ رضی اللہ تعالیٰ عنہ ماں سودا رضی اللہ تعالیٰ عنہ ماں عائشہ رضی اللہ تعالیٰ عنہ ماں جویریہ رضی اللہ تعالیٰ عنہ ماں ام حبیبہ رضی اللہ تعالیٰ عنہ ماں ام سلمہ رضی اللہ تعالیٰ عنہ ماں حفصہ رضی اللہ تعالیٰ عنہ ماں میمونہ رضی اللہ تعالیٰ عنہ ماں صفیہ رضی اللہ تعالیٰ عنہ ماں زینب رضی اللہ تعالیٰ عنہ اے میرے پیغمبر دیاں بیویاں ساریاں مرتبے والیاں ساریاں مقام والیاں سارے اچھے اچھے درجے والیاں لیکن انہاں بیویاں دے وچ ایک میرے نبی دی بیوی ہے مومنہ دی ماں ہے میری تواڈی ماں ہے اللہ پاک نے او دا درجہ بڑا بلند بنایا ہے اللہ پاک نے او دا رتبہ بڑا اعلیٰ بنایا ہے اس میری تیری ماں دا نا کیے سیدہ عائشہ صدیقہ طیبہ طاہرہ زاکیہ مطہرہ حافظہ عالمہ قاریہ محدثہ اندلیبہ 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 ماں عائشہ ماں عائشہ ماں عائشہ گج کے کہے رضی اللہ تعالی اللہ اللہ میں قربان جاواں آقا دے پسینے نو مائی عائشہ نے صاف کیتا تائیوں عائشہ دی چادر دا مہکار بڑا سونا اللہ اللہ میں قربان اگر پردے میں بیٹھ کر میری مائیں بہنیں سن رہی تو میں اپنی ماں بہنوں سے درخواست کروں گا کہ آپ جانتی ہیں 18 سال کی عمر میں ماں عائشہ صدیقہ قرآن کی حافظہ بھی تھی قرآن کی قاریہ بھی تھی قرآن کی عالمہ بھی تھی قرآن کی عاملہ بھی تھی میرے پیغمبر کی کئی ہزار احادیث کی حافظہ بھی تھی 18 برس کی عمر میں ماں عائشہ صدیقہ نے امت کو مسئلہ بتلایا کہ اللہ کے پیغمبر غیب نہیں جانتے ماں عائشہ صدیقہ نے امت تک یہ مسئلہ پہنچایا کہ معراج کی رات اللہ کے پیغمبر نے اللہ کریم کو فیس ٹو فیس نہیں دیکھا 18 سال کی عمر میں ماں عائشہ صدیقہ کی برکت سے اس امت کو تیمم کی چھٹی ملی حضرات تذیب کار یہ ماں عائشہ صدیقہ ہی تو ہے 18 برس کی عمر میں اللہ پاک نے 18ویں پارے میں ماں عائشہ کی عظمت میں 18 آیات نازل فرمائی اور میں کہا کرتا ہوں آج کی بیٹی کے سر پہ دوپٹہ کاٹن کا پلچھی کا ماں عائشہ تیری عظمت کے صدقے جاؤ ماں عائشہ کے سر پہ اللہ نے دوپٹہ بھی ڈالا ہے تو سورہ نور کا ڈالا ہے تکبیر عظمت مصطفیٰ عظمت صحابہ علماء اہل حدیث شان امی عائشہ صدیقہ اللہ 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 توجہ کرنا حضرات 18 سال دی عمر دے وچ ماں عائشہ دیاں ڈگریاں چیک کر درا ماشاءاللہ جی دم کروانا ہے اچھا ماشاءاللہ میں تھوڑی جی ٹھہر کے پینا تھوڑا جا میں سٹارٹ ہو لگا ہے اللہ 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 توجہ کرنا اللہ پاک بھائی جانو صحت عطا فرمائے نا کنا فکر ہے علماء دی کنی محبت ہے اللہ پاک قبول فرمان
اللہ اللہ توجہ کرنا حضرات تیزی وقار 18 برس دی عمر دے وچ معاشہ دیاں ڈگریاں چیک کرو علم چیک کرو تے ساڈے یقین جانوا 10-12 سال دے بچے تے بچیاں موٹو پتلو ہی ویکھی جاندے نے انہاں نو بھیم تو علاوہ کام ہی کوئی نہیں چھوٹا بھیم تے وڈا بھیم تے کالا بھیم تے کھٹا بھیم اور تم کارٹون سمجھتے ہو یہ کارٹون نہیں ہے یہ ہندو اور سکھ تیرے بچے کے سینے میں اپنا عقیدہ انسٹال کر رہا بچہ تیرا ہے لیکن پوچھ اپنے بچے سے مندر کیا ہوتا ہے وہ کہے گا بھیم مندر جاتا ہے پرساد کیا ہوتی ہے وہ کہے گا بھیم پرساد کھاتا ہے بھاونائیں کیا ہوتی ہیں وہ کہے گا بھیم کی بھاونائیں ہیں بچہ تیرا ہے لیکن تیرے بچے دے سینے وچ عقیدہ ایک سکھ تے ہندو دا ہے اللہ اللہ میں قربان جاواں اپنے بچیاں نو میری ماں عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ دی سنت تے عمل کر طریقہ سکھا دے پسینے نو مائی عائشہ نے صاف کیتا تائیوں عائشہ دی چادر دا مہکار بڑا سونا اللہ اللہ ہر شاؤں تو مولا نے دتیاں سپائیاں نے کہ میرے سونے دی بیوی دا کردار بڑا سونا اللہ اللہ میں قربان جاواں میری اور تساں دے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینے تنادلن والا قرآن سنیے فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم یا نساء النبی لستن كأحد من النساء ان اتقیتن فلا تخضعن بالقول فيطمع الذي في قلبه مرض وقلن قولا معروفات وقرن في بيوتكن ولا تبرجن تبرج الجاهلية الأولى وأقمنا الصلاة وآتينا الزكاة وأطعنا الله ورسوله إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا اللہ اللہ میں قربان جاواں آل بیت دے اندر ازواج مطہرات تو بعد میرے پیغمبر دیاں بیٹیاں شامل نے میرے نبی دیاں 4 بیٹیاں درا گج کے بول کنیاں بیٹیاں 4 بیٹیاں بعد لوگ کہندے نے جی ایک بیٹی نبی پاک دی آؤ میں مسئلہ حل کر دیواں عربی میں بیٹی کو کیا کہا جاتا ہے حضرات تیزی وقار عربی جندر بیٹی نو بنتن کیا جامدہ ہے اللہ پاک اگر میرے پیغمبر اللہ پاک اگر عربی جندر ایک بیٹی نو بنتن کیا جامدہ ہے 2 بیٹیاں نو بنتین کیا جامدہ ہے اگر جمع ہو جان زیادہ ہو جان پھر لفظ بنات بولیا جامدہ ہے اللہ پاک قرآن پاک اندر فرما دینے فرمایا یا نساء یا ایوہ النبیو کلی ازواجی کا و بناتی کا اگر میرے پیغمبر دی ایک بیٹی اندی اللہ فرمان دے کلی ازواجی کا و بنتی کا اگر میرے نبی دیاں 2 بیٹیاں دیاں اللہ فرمان دے کلی ازواجی کا و بنتی کا بنتن بھی نہیں آکھیا بنتین بھی نہیں آکھیا بلکہ آکھیا کلی ازواجی کا و بناتی کا و بناتی کا اپنی بیٹیوں کو کہہ دو پتہ چلیا میرے پیغمبر دیاں 4 بیٹیاں سب تو بڑی بیٹی سیدہ زینب رضی اللہ تعالیٰ عنہ اس تو چھوٹی بیٹی سیدہ رقیہ رضی اللہ تعالیٰ عنہ اس تو چھوٹی بیٹی سیدہ ام کلثوم رضی اللہ تعالیٰ عنہ اور سب تو میرے نبی دی چھوٹی بیٹی سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالیٰ عنہ
फातिमा मेरे पैगंबर दे जिगर दा टुकड़ा फातिमा फातिमा बतूल फातिमा फातिमा अली दे घर दा करार फातिमा फातिमा हसनो हुसैन मोहसन उम्मो कुलसूम दी मामा फातिमा फातिमा मेरे पैगंबर दे दिल दी कुरुंबड़ फातिमा फातिमा मेरे नबी दे दिल दा टुकड़ा फातिमा फातिमा मेरे नबी दे जिगर दा करार फातिमा फातिमा शर्मो कयाब दे मुल्क दी सालार फातिमा फातिमा जन्नत दियां औरतां दी सरदार फातिमा अल्लाह अल्लाह मैं कुर्बान जावा मेरे पैगंबर दी आदत मुबारका जदों भी सैयदा फातिमा आया कर दियां मेरे नबी उठ करके खड़े हो जा कर दे अपनी बेटी दा उठ के इस्तकबाल करया कर दे ते मेरे नबी अपनी बेटी दा मत्था चुमिया कर दे ते सैयदा फातिमा मेरे नबी दा हाथ मुबारक चुमिया कर दियां और लोगो बाप अपनी बेटी दा मत्था पिया चुमदा है बेटी अपने बाप दा हाथ पई चुम दिए 14 सदियां तो बाद अज दे जाहिल सुमती नू सबक पिया मिलदा है जिहड़ा धी नू जहमत समझदा है जिहड़ा बेटी नू बुरा समझदा है जिहड़ा बेटी घर विच पैदा हो जावे अपने चेहरे ते 12 बजा लैंदा है मेरे नबी ने अपनी धी दा मत्था चुम के लोकां नू दस्सिया है बेटियां जहमत नहीं बेटियां रहमत ने इत्थे घर विच धी जम पई एक जम पई फिर दूजी जम पई जदों तीजी जम्मी ना तेने मोबाइल बंद कर लिया बीवी नाल बोलना छड़ दिता है घरे जाना छड़ दिता है ते जेड़ी जनाब सस साहबा है ना माँ जी ने सिर ते पट्टू बन लिया ते कहंदी है ओ मैं तो उस वेले नू पई जनाब मैं वेले नू पई पछतानी हाँ जदों मैं अपना शी वर्गा पुत्र ऐस मनहूस औरत नाल विआह दिता एडी मनहूस औरत एक धी जम्मी फिर दूजी जम्मी हुण तीजी जम्मी ए मनहूस है माँ जी मम्मी तुहाडे नाल ही आ माँ जी मेरा मौका भी तुहाडे वाला ही है ये तुहाडी नूं वाकई मनहूस है वाकई नैश है वाकई किसी ना कम दी है लेकिन माँ जी मेरा मौका थोड़ा जिहा अगे वे वो भी सुन लो वो ए वे अगर धी जम के ए अज मनहूस बनी है ते तुहाडी माँ तुहानू जम के खरे कदों दी मनहूस बन गई तुहाडी माँ तानू जम के घरे कदों दी मनहूस बन गई है अगर बेटी को जन्म देना नहूसत है तो माँ जी क्या ख्याल है आपका अपनी माँ के बारे में उसने भी तो आपको जन्म दिया है ना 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 धीयां मनहूस नहीं होंदियां धीयां रहमत होंदियां ने धीयां अल्लाह पाक दा फजल होंदियां ने और लोगों ये ते मुशाहिदे दियां गल्लां ने जदों माँ हो जाते ने पुत्र अपने अपने कमरियां दे विच टुर जाते ने माँ बाप की खिदमत कर दियां ते बेटियां कर दियां माँ बाप का सहारा बन दियां ते बेटियां बन दियां अल्लाह अल्लाह मैं कुर्बान जावां ते कई जाहल इंज कहन लग जाते ने आखे जिहदे घर विच निरीआं धीआं जम पैण ओदा ते नां ही मिट जांदा है जिहदे कोल धीआं ही धीआं होवण ओदा नां लैण वाला कोई नहीं रह जांदा ये किस कमले ने आखिया ये ते कोई गल्लां विचों गल नहीं आओ मैं तुहानू बाप वखावां जिस बाप नू अल्लाह पाक ने धीयां दित्तियां धीयां बड़ियां होइयां जवान होइयां शादियां होइयां पुत्र बचपन अंदर दुनिया तो चले गए उस बाप दा नाम जिंदा उस बाप दा शान जिंदा वो कौन बाप है मुहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम नाम भी जिंदा है शान भी जिंदा है काम भी जिंदा है अदमत भी जिंदा मेरे पगी दा शान भी आला मुकाम भी आला तस्करा भी आला हर थां ते तस्करा गूंजदा पिया है मशरक अंदर मगरब अंदर शमाल अंदर जनूब अंदर जमीन अंदर आसमान अंदर हवामा अंदर फिदामा अंदर तौरात अंदर इंजील अंदर ज़बूर अंदर सोफ इब्राहिम अंदर अलवाह मूसा अंदर कुरान अंदर पहले पारे अंदर दूजे पारे अंदर कायनात दे लोगो ओ थां थां नहीं है जिथे कमली वाले दा नां नहीं है एवें कवड़ मार दो कहते जिहदे घर धीआं होण ओहदा नां नहीं रोशन रहिंदा नां रोशन करना रब दा काम अल्लाह अल्लाह मैं कुर्बान जावां मेरे पैगंबर दा नाम बोलांदे आसमान तो फरिश्ते
میرے پیغمبر واسطے سلام لے کے اتر دے پینے 4 دھیاں دا باپ آسمان تو جبریل سلام لے کے آ رہا ہے یہ کس کا گھر ہے جہاں ملائک اتر رہے ہیں یہ کس کا گھر ہے جہاں ملائک اتر رہے ہیں سلام بھی ہے درود بھی ہے زبان پہ جاری سلام بھی پیش کر رہے ہیں یہ کس کا گھر ہے عمر کا صدیق کا نبوت کے ساتھ سونا یہ فیصلہ ہے عمر کا صدیق کا عمر کا نبوت کے ساتھ سونا یہ فیصلہ ہے کہ چاند تارے جدا نہ ہوں گے کہ چاند تارے جدا نہ ہوں گے یہودی جل جل کے مر رہے ہیں یہ کس کا گھر ہے اللہ اللہ نے قربان جاواں حضرات تیزی وقار آج میں ہونا ماما بہنوں پیغام دیواں نہ کیے نور فاطمہ نہ کیے معجزہ فاطمہ نہ کیے دعا فاطمہ نہ کیے ایمان فاطمہ نہ کیے حیا فاطمہ نہ نور فاطمہ پردہ کدی کر کے نہیں ویکھیا نہ دعا فاطمہ قرآن کدی پڑھ کے نہیں ویکھیا نہ حیا فاطمہ بیوٹی پارلر دے چکر پہ لگ دینے نہ معجزہ فاطمہ نماز دا ترجمہ کدی یاد کر کے نہیں ویکھیا نہیں میری یہ بہنا ناواں نال گل نہیں بن دی کیا تینوں پتہ ہے جس ماں فاطمہ بل نسبت کر کے تو اپنا نا ایمان فاطمہ رکھے ہے اس فاطمہ دا پردہ کے ڈادی میں ماں فاطمہ جب اپنے گھر سے نکلا کرتی تھی جب آپ دنیا سے رخصت ہونے لگی تو علی المرتضیٰ سے فرمایا علی المرتضیٰ میرا جنازہ رات کی تاریکی میں اٹھانا ہے ساتھ کوئی دیا بھی نہیں لے کے جانا ہے کس وجہ سے فرمایا میں محمد دی بیٹیاں میں نہیں چاہتی میرا جنازہ جائے تے کفن دی چادر تے بھی کسے دی نظر پہ جائے فاطمہ خیادار فاطمہ فاطمہ غیرت مند فاطمہ فاطمہ پردے دی پابند فاطمہ فاطمہ شرم و برم والی فاطمہ اللہ اللہ میں قربان جاواں اللہ پاک ساڈیاں ماما بہناں نو ماں فاطمہ والا حیا نصیب کر دے اچھی آمین آکھو کلا نا نور فاطمہ رکھنا تے کم جڑے نے او جناب سر تے دوپٹہ ہی نہ ہوئے اینج نہ کر میری یہ بہنا اینج نہ کر اللہ اللہ میں قربان جاواں حضرات تیزی وقار آل بیت دے اندر سیدہ ویسے تو آل بیت کی بڑی لمبی فہرست ہے لیکن میں چن چن کے ان اہل بیت کا ذکر کر رہا جنہ دے بارے مشہور بھی انہوں وہابی نہیں مانتے اہل حدیث ہے انہوں نہیں میں تاں کر کے انہوں شہزادیاں دا خاص خاص ذکر کر رہے ہیں تاکہ غلط فہمیاں دور ہو جان اللہ اللہ میں قربان جاواں حضرات نزی بکار توجہ کرنا آل بیت اندر سیدہ فاطمہ الزہرا رضی اللہ کو تام تو بعد کون شامل نے سیدنا حضرت علی المرتضیٰ رضی اللہ تعالی علی علی نمازی علی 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 متقی علی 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 پرہیزگار علی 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 شب زندہ دار علی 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 تہجد گزار علی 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 میرے پیغمبر دے جانثار علی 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 ذوالفقار علی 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 حیدر کرار علی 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 اسد اللہ الغالب علی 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 شیر جلی علی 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 میرے نبی دے پیارے علی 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 میرے تیرے دلارے علی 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 میریاں تیریاں اکھاں دے تارے علی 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 جنت دے نظارے علی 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 قاری قرآن علی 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 عالم قرآن علی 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 عامل قرآن علی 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 حافظ قرآن علی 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 مفکر قرآن علی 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 مدبر قرآن علی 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 نحو و صرف کے امام علی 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 متقیوں کے امام علی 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 معیار ایمان علی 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 صدیق دے پیارے علی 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 فاروق اعظم دے دلارے علی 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 عثمان غنی دے حمد الفلی علی علی میرے نبی دے ویر
अली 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 वहाबियां दे पीर अली अल्लाह अल्लाह मैं कुर्बान जाना तू कहना है मन दे नहीं असी ते पीर मनने असी ते मुर्शद मनने असी ते अखां दा तारा मनने असी ते दिल दा करार मनने असी ते दिल दा सुकून मनने ओ जिहड़ा मौला अली दे इमाम दा इनकार करे ओनू रोड ते खड़ा करके लम्मिया पाक तो को चौथी को ट्रक नंगा देने चाहिए ने जिहड़ा मेरे अली दे इमाम दा इनकार करे अली तो खुद मेयारे ईमान है अली तो जन्नत का चौधरी है अली तो जन्नत का सरदार है अल्लाह अल्लाह मैं कुर्बान जावा हाल बता मोहब्बत दा अपना अपना अंदाज है प्यार दा अपना अपना अंदाज है अगर तू इसे मोहब्बत समझता है कि शराब पीकर अली का नाम लिया जाए तो मेरे नजदीक ये मोहब्बत नहीं अगर तू मोहब्बत इसे समझता है भंग पीकर अली का नाम लिया जाए तो मेरे नजदीक ये मोहब्बत नहीं अगर तू मोहब्बत इसे समझता है आधे जिस्म से कपड़े उतारे हो आधे पहने हो चरस की भरी हुई सिगरेट इंसान के मुंह में लगी हुई हो ते टल खड़क दे होमन ते बंदा अली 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 करदा जाए ना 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 मेरी मोहब्बत बड़ी पाक है मेरी मोहब्बत बड़ी पवित्र है मेरी मोहब्बत बड़ी पकीदा है मैं अली नू पाक मनना वा इसे वास्ते मैं पाक अली दा तज़किरा मस्जिद च वड़ के करना मिंबर ते चढ़ के करना ते वुजू करके करना तकबीर हज़रत मुस्तफा शान अहले बैत शान अहले बैत मसलक हक अहले हदीस उलमा अहले हदीस मर्कज़ी जमीयत पाकिस्तान अहले हदीस अल्लाह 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 अली सोना पै करदा नाले फाते खैबरदा जग सारा जानदा ए आबद नो करे है दरदा उची आखो सुभान अल्लाह मैनू पता है तुहाडा नाम नहीं ना आया तुसी ता नहीं बोले अली सोना पै करदा नाले फाते खैबरदा जग सारा जानदा ए वहाबी नौकर है दरदा जग सारा जानदा ए वहाबी नौकर है दरदा क्यों दूर दूर रहना है नहीं कोल मेरे बहना है इसलिए चन मखना तू बुरा मैनू कहना है आ रौला मुका देवा नाले टाकिया जिला देवा जुत्ती सोने है दर इधर मेरे जुत्ती सोने है दर्दी ओ ताज मेरे सरदार अल्लाह अल्लाह मैं कुर्बान अल्लाह के फजल से वो दिन गए जब लोगों को ये कहकर हमसे दूर किया जाता था ये तो अली मुर्तदा को नहीं मानते हुण ते अल्लाह दे फजल नाल साडे निक्के निक्के बच्चे भी गुनगुनाते ने निक्के निक्के बच्चे भी अली मुर्तदा की अजमत के तराने गाते और लोगों को ये सबक देते हैं हम अली मुर्तदा के साथ प्यार 2 साल पहले दी गल है एक बंदे ने मैंने फोन किया कहन लगा जी एक बंदा कहन लगा भी तुसी भाभी हो लिया जी जी भाभी हाँ वो भाभी जेडे हज़रत अली पाक नूं नहीं मानते उन्हें यार मानने उन्हें कोई नहीं मानते उन्हें जी मानने उन्हें दलील वो कहता होर तो कोई शै नहीं सी मेरे को मोबाइल च तुहाडे अशार सन जिहड़े मैं पढ़े वो कहता मैं कढ़ के उन्होंने सुना दी तो मैं यारा वेखा आ साडा ही आलमे दीन ते पढ़दा पिया तो सुन के कहता ये तुहाडा है ही नहीं ये तुहाडा है ही नहीं वो कहता मैं उन्होंने बड़ा समझाया सज्जियों खब्बे और भी तकरीर कढ़ कुढ़ के सुनाइया तो दसिया भी ये साडा ही है तो फिर कहता ये उतों उतों पढ़ता है दसो यार आखे उतों उतों पढ़ता है किहड़ा थर्मामीटर है जिहड़ा जनाब चेक कर लेंदा है उतों उतों पढ़ता विच पढ़ता है इंज ना करिया कर चन्ना अल्लाह अल्लाह मैं कुर्बान जावा तवज्जो करना खदरात तेजी वकार गौर कर दे जाना अकीदत का आलम ये है अली मुर्तज़ा के साथ मोहब्बत है और अकीदा है बे
मुश्किल कुशा भी अल्लाह, हाजत रवा भी अल्लाह, बिगड़ी बनाने वाला भी अल्लाह, लेखा च मेखा मारन वाला भी अल्लाह, तरियां डबोण वाला भी अल्लाह, दुबियां तारन वाला भी अल्लाह, बेटे ते बेटियां देण वाला भी अल्लाह, इज्जत तो जिल्लत दा मालिक भी अल्लाह, लजपाल भी अल्लाह, गौसे आदम भी अल्लाह, दस्तगीर भी अल्लाह, अला कुल्ल शैइन कदीर भी अल्लाह, फ़आलुल लिमा युरीद भी अल्लाह, अलीमुम बिज़ाति सुदूर भी अल्लाह, कुन फैकून दी अथॉरिटी दा मालिक भी अल्लाह, मशरिक दा मगरिब दा शमाल दा जनूब दा ज़मीन दा आसमान दा हवावां दा फिदावां दा जलवत दा खलवत दा ज़ाहिर दा बातिन दा अव्वल दा आखिर दा नूरियां दा नारियां दा खाकियां दा आबियां दा फलकियां दा फरशियां दा ज़मीनियां दा आसमानियां दा पहलियां दा बाद वालियां दा नबियां दा वलियां दा कुतबां दा अब्दालां दा सहाबियां दा वहाबियां दा देवबंदियां दा पूरी कायनात दा दाता है भी अल्लाह, और अल्लाह दी कसम है भी कल्ला। हम अकीदत भी रखते हैं, अकीदा भी रखते हैं, अकीदत भी हमारी बेमिसलो बेमिसाल है, अकीदा भी हमारा बेमिसलो बेमिसाल है। जिंदाबाद अल्लाह अल्लाह मैं कुर्बान जावा, तवज्जो करना खदरा तेजी वकार गौर कर दे जाना, जरा थक तो नहीं गए हो? जो खतीब बार बार पूछन लग जाए थक तो नहीं गए, उसका मतलब है भी वो आप है, आप थक गया। कोई गल नहीं, घबराओ ना। और मेरे भाई ने पानी पा के दिता सी, थोड़ा जा पानी पी लवां, याद ही नहीं रहा। लो जी होना 1 घंटा होर बने जे। अल्लाह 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 तवज्जो करना खदरा तेजी वकार गौर कर दे जाना। सैयदना हज़रत अलीउल मुर्तज़ा रज़ी अल्लाह तान के बाद आले बैत में नबी पाक अलैहिस्सलाम दे नवासे सैयदना हज़रत हसन इब्ने अली रज़ी अल्लाह ताला आले बैत विच शामिल ने। कौन हसन? सैयद हसन। कौन हसन? सरदार हसन, मेरे पैगंबर दे प्यारे हसन। मैं जनाब हसन नाल प्यार करना, पुछो मेरे को दलील मंगो, पुछो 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 मेरे को। ओ भाबिया होया दे हदीसा, तू जो कहना मैं हज़रत हसन नाल प्यार करना, कोई दलील देना, आ मैं तेनू दलील देवां। असी कुनूते वितर पढ़ने आ, वितर पढ़ने आ, वितर विच दुआ पढ़ने आ। 2 दुआएं साबित हैं, अल्लाहुम्मा इन्ना नस्तईनुका व नस्तगफिरुका व नुमिनु बिका व नतवक्कलु अलैका, ये भी दुआ साबित है। एक और दुआ साबित है, अल्लाहुम्मा अहदिनी फीमन हदैत व आफिनी फीमन आफैत व तवल्लनी फीमन तवल्लैत व बारिक ली फीमा आतैत व क़िनी शर्र मा क़दैत फ़इन्नका तक़दी व ला युक़दा अलैक इन्नहु ला यज़िल्लु मन वालैत। वो भी जय दे, ये भी जय दे, वो भी पढ़ लो, ये भी पढ़ लो, पर ऐ मैं ज़्यादा पढ़ना वा। पुछो पुछो मेरे को क्यों पढ़ना है, तो मैं कहांगा मैं दुआ जनाबे हसन को सीखीए, ये दुआ जनाबे हसन को सीखीए। हसन ने अपने नाने मोहम्मद को सीखीए सल्लल्लाहु अलैहि वसल्लम। मैं तो आले बैत की तालीमात को पकड़ कर बैठा हुआ हो, मैं ते आले बैत दियां गल्लां अपने सीने नाल लाई फिरना, अपनी इबादत विच उन्हां नूं शामिल कीती बैठा। नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम एक दिन इंज करके मिंबर उत्ते तशरीफ फरमा, आपने अपनी जो प्राण मुबारक ते हज़रत हसन नूं बिठाया ते मेरे पैगंबर ने अपनी उंगली दा इशारा जनाब हसन वल कीता। ओ यारो जदों भी कोई खतीब मिंबर ते चढ़दा है तकरीर करदा है, जदों तकरीर करदा है किसी मौजू ते तकरीर करदा है, मैं तुहाडे सामने बैठा वां, मैं भी तकरीर पिया करना, मैं एक मौजू ते गुफ्तगू पिया करना। मेरे नबी मिंबर ते चढ़े, मेरे नबी ने मिंबर ते चढ़ के खिताब फरमाया, इनवान की है मेरे नबी दी तकरीर दा। मिंबर ते बह के हसन नूं अपने
ران مبارک تے بٹھا کے میرے نبی نے خطاب کیتا ہے تے خطاب دا عنوان شان حسن ابن علی ہے. حسن دی عظمت تے میرے نبی بیان کر دینے فرمایا ہاذا ابنی سیدن، ہاذا ابنی سیدن، اے میرا بیٹا سید ہے، اے میرا بیٹا سردار ہے، اے میرا بیٹا نواب ہے. میرے نبی نے آپ جناب حسن سید کیا. سیدنا حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ جناب حسن آمدیاں ویکھیا کر دی سن، اٹھ کے کھڑے ہو جایا کر دن. فرمایا کزن قد جا سیدی، قد جا سیدی، قد جا سیدی. لوگوں میرا سید آ گیا، میرا سردار آ گیا، میرا راٹھ آ گیا، میرا وڈیرا آ گیا، میرا شہزادہ آ گیا، میرا سرپرست آ گیا، میرا سرپرست آلہ آ گیا. لوگ آکھیا ابو ہریرہ عمر بھی تواڈی زیادہ ہے، علم بھی تواڈا زیادہ ہے، تسی حضرت حسن نو کیوں کہندے ہو؟ فرمایا میں انہوں کیوں نہ سید آکھاں جنہوں کملی والے نے سید آکھیا ہے. اللہ اللہ میں قربان جاواں. رب نے حسن دا شان ودایا، رب نے حسن دا شان ودایا، حسین نے اعلیٰ رتبہ پایا. او تھکیا میں تسی تا نہیں تھکے کو سبحان اللہ. اللہ اللہ. اور رب نے حسن دا شان ودایا، حسین نے اعلیٰ رتبہ پایا. کربل چ سر کٹانے دی نہیں مل دی مثال، نبی جی دے گرانے دی نہیں مل دی مثال، حسن و حسین دے نانے دی نہیں مل دی مثال. اللہ اللہ میں قربان جاواں. حضرت دی بکار سیدنا حضرت حسن رضی ایک دن حضرت بکر صدیق دے جناب علی المرتضیٰ نماز پڑھ کے مسجد نبوی وچوں کٹھے نکلے. مسجد نبوی وچوں کٹھے نکلے. بولو مسجد نبوی وچوں سارے بولو کٹھے نکلے. کون کہتا ہے کہ تم میں اور ہم میں جدائی ہوگی؟ کٹھے نکلے. کون کہتا ہے کہ تم میں اور ہم میں جدائی ہوگی؟ ہنج بار آئے تے سامنے جناب حسن رضی اللہ تعالیٰ کھیڑ دے پہ تے میرے ابو بکر نے جناب حسن چک لیا تے سینے نہ لایا ہے تے زبان چو فرمام دے نے بی ابی حسن. کی مانا بی ابی بڑا میٹھا جملہ ہے. بی ابی حسن، اے حسن میرے ماں باپ تیرے تو قربان ہو جان. ہائے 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 میرے ماں باپ تیرے تو. اگلا جملہ اس تو میٹھا ہے. اگے کیا کیا ہے؟ شبیہم بنبیین ولیس شبیہم بعلیین، شبیہم بنبیین ولیس شبیہم بعلیین. کی معنی اے علی آ جڑا تیرا بیٹا حسن ہے نا اے دی شکل تیرے نال نہیں مل دی. والیون یدا کو حضرت تیری مسکرا کے پوچھ دینے صدیق جی یہ میرے نال نہیں مل دی تے کہ نال مل دیئے؟ فرمایا شبیہم بنبیین، بیٹا تیرا ہے شکل محمد رسول اللہ نال مل دیئے. اللہ اللہ میں قربان. محبت ہی محبت ہے، پیار ہی پیار ہے. اللہ اللہ میں قربان جاواں. لہذا اہل بیت میں سیدنا حضرت حسن ابن علی رضی اللہ تعالیٰ شامل نے تے سیدنا حضرت حسن ابن علی تو بعد آل بیت دے اندر سیدنا حضرت حسین ابن علی رضی اللہ تعالیٰ شامل. کون حسین دکھیاں دا چین، کون حسین دکھیاں دا چین. اللہ اللہ. ویسے تے سارے آل بیت واسطے آیت تطہیر ہے لیکن میں جناب حسین دی عظمت دے تناظر دے اندر اس آیت نو پڑھاں گا. فرمایا انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا. اس عیب دے تناظر دے اندر میں جناب حسین دی عظمت انج ذکر کریا کرنا. کائنات دے لوگ اللہ نے میں نے حکم دیتا ہے برائی تو دور رہنا ہے. حضرت قاری صاحب نے حکم ہے برائی تو دور رہنا ہے. ادھر والے تمام معززین علماء کرام نے حکم ہے برائی تو دور رہنا ہے. ادھر والے نے حکم ہے برائی تو دور رہنا ہے. ادھر تسی سامنے بیٹھے ہو تانوں حکم ہے برائی تو دور رہنا ہے. ہر عالم نو، ہر خطیب نو، ہر مبلغ نو، ہر ولی نو، سب نو حکم ہے
برائی تو دور رہنا ہے پر برائی نو آکھے آئے حسین تو دور رہنا ہے حسین تو دور رہنا ہے حسین نو اللہ پاک نے آپ پاک کیتا میرے پیغمبر صلاۃ و سلام جناب دے حسن نو کول بٹھام دے جناب حسین نو کول بٹھام دے میرے نبی چم دے نہیں سونگ دے اسی بچیاں نو چمنے آں نبی پاک اپنے شہزادیاں نو سنگیا کر دے سن محبوبہ لوکی چم دینے تسی سنگ دے ہو فرمایا کیوں سنگنا وا جان دیو کیوں سنگنا وا جی محبوب کیوں سنگ دیو فرمایا ریحانہ تایا ریحانہ کڈا میٹھا جملہ ریحانہ تایا کاج تنو ترجمہ دوے ریحانہ تایا فی الدنیا میں ننو تا چمنا وا اے دوویں میرے پھول نے حسن بھی پھول لے حسین بھی پھول لے میں نو حسن چو خوشبو آم دیئے حسین چو خوشبو آم دیئے تانو چمیلی چو خوشبو آوے میں نو حسن چو خوشبو آوے تانو گلاب چو خوشبو آوے میں نو حسین چو خوشبو آوے پھلاب دیاں خندیاں نے کئی قسمہ کئی کلرتے کئی ڈیزائنے اے ناب دی رنگت تک تک کے پئی ہندی دنیا فینے پر دو پھل جگ تینج دے ہیں جو دو میں نبی دے چینے ایک پھل دا نام حسن یارو دوجے پھل دا نام حسین دوجے پھل دا نام حسین اللہ اللہ میں قربان جاواں اے میرے نبی دا پھل اے میرے نبی دا پھول جدیاں کلیاں بکھر بکھر کر کے ڈگیاں نے میدانے کرب و بلا اندر اے میرے نبی دا او پھول جدا غم میرے نبی نو گوارا نہیں اے میرے نبی دا او عظیم پھول جدا دکھ میرے پیغمبر نو گوارا نہیں اے میرے نبی دا او پھول جدی پیاس اللہ دے پیغمبر کو برداشت نہیں سلسلہ احادیث صحیحہ بے چمدہ ہے میرے پیغمبر ماں فاطمہ دے دروازے دے گوندی گزرے اندروں دوواں شہزادیاں دے رون دی آواز آئی میرے پیغمبر اندر چلے گئے فاطمہ بچے کیوں رو رہے نے بابا پیاس لگی ہے تے گھر وچ پانی کوئی نہیں میرے پیغمبر نے اپنی زبان نکال کے جناب حسن دے منہ وچ ڈال دیتی حسن خاموش ہو گئے میرے پیغمبر نے پھر اپنی زبان جناب حسین رضی اللہ عنہ دے منہ وچ ڈال دیتی میں تینج کہا کرنا ساقی کوثر نے اپنی زبان جناب دے حسین دے منہ وچ ڈال دیتی حضرت حسین میرے پیغمبر دی زبان نو چوس رہے خاموش ہو گئے اور لوگوں آج کربلا دا میدان سجیا ہے آج کوفی سامنے کھڑے نے عبید اللہ بن زیاد دے کماش تے سامنے کھڑے نے عبید اللہ بن زیاد دے سارے بدماش انج کر کے میرے حسین تے آل بیت دے سامنے کھڑے نے جناب حسین انہاں دے سامنے کھلو کے یہی گفتگو فرمایا جان دیو میں کون حسین او اکھاں تے پٹیاں بنی پھر دیو او جدو بندیاں نو شاپر لب جان پھر کدوں اگلے بندے نظر آندے نے جدو دو نتھیاں جدو درہم و دیناراں دیاں دتھیاں لب جان پھر اگلے بندیاں دی عظمت دا کدو پتہ لگدا ہے جدو اقتدار دا لالچ بندے دے دل وچ آ جائے پھر کیویں پتہ لگدا ہے اگے کون کھڑا ہویا ہے اکھاں کھولو دیکھو تے صحیح میں کون کھڑا واں میں حسین میں او حسین جدی پیاس اللہ دے پیغمبر کو برداشت نہیں لیکن اج میں بھی پیاسا میری بہنہ بھی پیاسی ہے میری بیوی بھی پیاسی ہے میرے بچے بھی پیاسے نے اے میرا نکا جالی اصغر ہے اے چھوٹا جا بچہ ہے 6-7 ماہ دا بچہ ہے میرے نال تانوں غم ہوئے گا میرے نال تانوں اختلاف ہوئے گا میرے نال تانوں کوئی نہ کوئی مسئلہ تے دشمنی ہوئے گی ایسے نکے جے بچے دا کی گناہ ہے جس بیچارے نو آج تک پانی نہیں ملیا جدا حلق خوش پیام دے پانی دی وجہ تو اس نکی جی چڑیا نو تے پانی پلاؤ نا تشنا لب چڑیا کے منہ میں گرنمی آ جائے گی اس نکے جے بچے نو جے پانی لب جائے گا دسو توڑا کی کٹ جائے گا میرے حسین جی کر کے بچے نو چکی ہے دشمنہ والو پیغام نہیں آیا بلکہ دشمنوں والوں تیر آیا ہے جڑا میرے نبی دے نواسے دے شہزادے دے سینے وچ لگ گیا ہے میرے نبی دے جگر دے ٹکڑے دے وچ لگ گیا ہے میرے نبی دے جگر دے ٹکڑے وچ تیر جا کے بجیا ہے تے میرے حسین نے کربلا دے مٹی تے اپنے بچے نو لٹایا ہے انج کر کے اپنے ہاتھ نال اس تیر نو پھڑ کے کھچیا ہے تے ننے شہزادے
شہزادے دے سینے دے وچوں خون دا فوارا نکل آیا ہے میرے حسین نے انج کر کے خون دا بک بھرے آئے تے پک کر پر کے آسمان وال سٹے آئے اللہ سونیا تیری زمین تے کڈے کڈے بڑے ظلم ہوئے نے اللہ ایک ظلم ودوں ہویا اللہ سونیا حضرت حسین فرماندے نے اللہ صالح علیہ السلام دی معصوم اٹھنی دیاں لتاں کٹیاں گئیاں ایک ادو ظلم ہویا اج بھی ظلم ہویا میدان کربلا دی اندر ایک نکا جا بچہ ہے اور جنوں دنیا تے آیا بھی 6 ماہ ہو گئے نے جنہیں ٹر کے ویکھیا کوئی نہیں جنہیں دنیا دے رنگ و بون ویکھیا کوئی نہیں آج انہوں کس جرم اندر اینا ظالمہ نے مار دیتا ہے پیاسا دنیا تو جاری ہے میرا لخت جگر اللہ میں نو صبر دی توفیق عطا فرمانا میرے حسین میدان اندر اتر آئے نے حضرت حسن ابن علی رضی اللہ تعالیٰ دا بیٹا ہے نام عبداللہ ہے میدان کربلا وچ اگے بدے ہے دشمناں دیاں صفاں چیر دے ہوئے چلے گئے نے آخر آپ دے بدن تے نشانات لگے نے نیزے بجے نے مقام شہادت قریب آ گیا ہے حضرت عبداللہ واپس آئے نے اپنے چچے دی گود وچ آ کے لیٹے نے تے میرے حسین نے اپنے پتیجے دا متھا چومیا ہے تے متھا چوم کے میرے حسین دیاں اکھاں ڈل پیاں نے تے رو کے فرمایا او میرا پتیجا صبر کرنا اے جڑی ازمائش ساڈے تے آئی ہے اے دے تے صبر کرنا اے نہ ہچکیاں دے دتیاں نے جناب حسن ابن علی دے بیٹے نے میرے حسین اٹھ کے کھڑے ہوئے آل بیت دے خیمے دے اندر چلے گئے فرمایا میری بیٹی سن میری یہ بہنا سن میری یہ بیوی سن آ میری گل سن میں حسین درد دیندہ پیاواں اوسی کننا ادا انا قتلتو لا تشکن جیبا اگر میدان کرب و بلا دے اندر میں حسین کٹ جاواں تے رویا جنا اچھی اچھی واویلا نہ کریا جے آوازہ بلند نہ کریا جے کتے کوئی اے نہ کہہ دے بھی ہے جڑی آواز دے حسین دی تی دی آواز دے انج نہ اچھی اچھی رویا جے کوئی اے نہ کبے حسین دی بینن دی آواز دے اے حسین دی بی بی دی آواز دے لا تشکن جیبا انج نہ کریا جے بے صبری دا مظاہرہ نہ کریا جے اپنے آپ تے بے صبری دا مقام نہ لے کر کے آیا جے بلکہ صبر کر کے دکھایا جے میرے بابے نے بھی صبر دا پیغام دیتا ہے میرے نانے نے بھی صبر دا پیغام دیتا ہے میرے حسین اتر گئے نے میدان مقتل دے اندر ہاتھ اندر تلوار ہے میرے حسین دے حسین دا دبدبہ بڑے حسین دا روح بڑے جدر جدر حسین جاندے نے دشمن ڈر ڈر کے پیچھے ہم دے جاندے نے اللہ پاک نے علی دے پتر دا روح بڑا بنایا ہے اللہ پاک نے جنت دے شہزادے دا روح بڑا بنایا ہے اللہ والا کہندا ہے لباس ہے پھٹا ہوا غبار میں ہٹا ہوا لباس ہے پھٹا ہوا غبار میں ہٹا ہوا تمام جسم نادنی چھدا ہوا کٹا ہوا یہ کون زی وقار ہے بلا کشا سوار ہے یہ کون زی وقار ہے بلا کشا سوار ہے ہزار قاتلوں کے سامنے ڈٹا ہوا یہ بال یقین حسین ہے نبی کا نور عین ہے یہ بال یقین حسین ہے نبی کا نور عین ہے اللہ اللہ توجہ کرنا حضرات تیزی بکار جناب حسین رضی اللہ تعالیٰ انج بدے نے دشمنوں دیاں صفاں وال کٹھے ہو کر کے جہنم دے کتے درندے میرے حسین تے لپک پینے میرے نبی دے شہزادے تے میرے نبی دے پھل تے تیراں تے نیزیاں دے تلوار شروع کر دیتے نے کائنات دے لوگوں تاریخ اندر بڑے بڑے مظلوم موجود نے میں سب کی مظلومیت کو مانتا ہوں میں سب کی مظلومیت کا اقرار کرتا ہوں لیکن میرا ایمان یہ گئے تاریخ میں سب سے مظلومانہ شہادت میرے حسین کی شہادت ہے میں مثال دے کے سمجھاؤں گا اللہ نہ کرے اج تواڈے چپال دے اندر ایک گھر دے ایک خاندان دے کٹھے 5 بندے مر جان ایک گھر وچوں 5 جنازے نکلنا دسو خپلا ایم پی اے بھی آئے گا ایم این اے بھی آئے گا لوگاں دے گھراں وچ افسوس دا ایک مقام بن جائے گا بندہ کہے گا یار 5 جنازے نہ دے گھروں نکل دے پینے اور جس گھر وچوں 5 جنازے نکلن
او دے نال ہمدردی ہے سوچ اس گھر دا کی بنے ہوئے گا جدے وچوں کٹھے 70 جنازے نکلے ہون گے 70 لاشیں پے ہون گے تے لاشیں بھی کوئی عام لاشیں نہیں اے کلیاں بھی کوئی عام کلیاں نہیں اے پھل بھی کوئی عام پھل نہیں اے میرے نبی دے گلشم دے پھل نے اے میرے نبی دے گھر دے پھل نے اے میرے نبی دے آنگن دے پھل نے ایک ایک کر کے کٹ گئے نے میں حضرت حسین ابن علی رضی اللہ تعالیٰ عنہ میدان کرب و بلا دے اندر دشمناں دے نال لڑدیاں اور دشمناں دے نال جناب بھڑدیاں میرے حسین دے بدن تے تیراں دے تلواریاں دے نشانات لگ دے چلے جا رہے 35-40 نشان میرے پیارے حسین دے اس نظم و نازک تے نادنین بدن تے لگ گئے حسین زمین تے گر گئے کربلا دی مٹی تے میرے حسین گرے نے اے مٹی کوئی عام مٹی نہیں میرے نبی نو جبریل امین نے آکھے ہے محبوبہ اے جڑا تہاڈا شہزادہ حسین ہے نا اینو میدان کرب و بلا وچ شہید کر دیتا جائے گا اگر تسی آکھو نا تے میں تانوں اس میدان دی مٹی نہ وکھاواں میرے آقا فرماندے نے کیوں نہیں جبریل حضرت جبریل نے کر کے کربلا دے میدان دی مٹی دی مٹھ پر کے میرے نبی نو وکھائیے محبوبہ او مٹی ہے جس مٹی تے حسین دے خون دے قطرات گرن گے اج ہوئی مٹی ہے اس مٹی تے میرے حسین دے جسم دے خون دے قطرات گر دے پینے حضرت حسین دنیا تو رخصت ہوں دے پینے اور جاندے زبان چو فرمان دینے صبرم بھی قضائی کا یہی تو فرق ہے مجھ میں اور تم میں بہادروں کا نام لے کر واہ حسین کہنے والا میں بہادروں کا نام لے کر واہ حسین کہنے والا میں حسین کو داد دیتا ہوں حسین عظمت والا حسین صبر والا حسین استقامت والا جو جوان بیٹے کی میت پر نہ رویا وہ حسین جس نے سب کچھ کھو کر بھی کچھ نہ کھویا وہ حسین اللہ اللہ میں قربان جاواں حضرت حسین دنیا تو رخصت ہو رہے نے فرماتے نے صبرم بھی قضائی کا لا الہ سوا کا اللہ میں دنیا تو جا رہی ہاں آن والیاں مصیبتاں تے صبر کر کے جا رہی ہاں اے عقیدہ دنیا نو دے کے جا رہی ہاں لا الہ سوا کا حسین دا بادشاہ بھی اللہ ہے حسین دا مشکل کشا بھی اللہ ہے میرے حسین دنیا تو رخصت ہو گئے لوگوں نے پیغام دے کر کے چلے گئے حضرات ذی وقار حضرت حسین ابن علی رضی اللہ تعالیٰ سر پاک کوفے وچ پہنچایا گیا ہے عبید اللہ بن زیاد دے سامنے رکھیا گیا ہے عبید آپ دے ہاتھ وچ ایک چھڑی ہے اس بدبخت نے میرے حسین دے رخساراں تے چھڑی لگائی ہے مجمع وچ ایک صحابی نے جڑے بوڑھے ہو چکے نے آواز بلند ہوئی چیخ دی فرمایا اے بدبختا چھڑی پرا کر لے ایتھے چھڑی نہ لا میں اپنے نبی نو ویکھیا اے میرے نبی نہ ہونٹاں نو چمیاں کر دے سن میرے نبی نہ رخساراں تے بوسے دیا کر دے سن جنہ رخساراں تے تو چھڑیاں مارنا ہے اے رخسار میرے نبی چمیاں کر دے سن اللہ پاک نے پھر دنیا نو وکھایا جڑا آل بیت دا دشمن ہے آل رسول دا دشمن ہے حسنین کریم دا دشمن ہے دنیا تے بھی ذلیل ہے اگلے جہان بھی ذلیل ہے وقت آیا عبید اللہ بن زیاد مریا ہے اے دا لاشا ترو کے کوفے دے چوک وچ لے آندا گیا ہے ایک سپ آئے او سپ نے آ کے اوتھے ہی بار بار ڈنگ ماریا ہے جتھے نے میرے حسین دے چھڑیاں ماریاں سن اللہ پاک نے دس دیتا آل بیت دا جڑا دشمن ہے میں رب بھی او دے نال کم نہیں کراں گا اونوں دنیا تے بھی صدا ملے گی آخرت اندر بھی صدا ملے گی انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا اللہ اللہ جتھے حسین ابن علی لیٹے جتھے اصحاب رسول آل رسول لیٹے اللہ کروڑا رحمتاں دا نزول فرمائے اور جو بیان کیتا اللہ دیتے عمل دی توفیق عطا فرمائے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین اچھا حضرت حسین ابن علی رضی اللہ تعالیٰ کوفے والے نے مخاطب ہو کے ایک تقریر فرمائی اس تقریر نو کسی شاعر نے اپنے اشعار اندر بیان کیتا ہے میں ذکر کر دینا
مجھے کوفہ والو مسافر نہ سمجھو، میں آیا نہیں ہوں بلایا گیا ہوں، میں مہمان بنا کر ستایا گیا ہوں، میں رویا نہیں ہوں رلایا گیا ہوں، خدا جان کیسی یہ ہے میزبانی، 72 پیاسوں کا ہے بند پانی، کہ نہر فراتی کہ نہر فراتی پہ پہرے لگے ہیں، میں کوثر کا مالک بنایا گیا ہو، اور جو جھکتا تھا سر بات رگاہ اعلان میں، وہی سر قلم ہو گیا کربلا میں، بہشت بری میں مکان بن رہے ہیں، میں اجڑا نہیں ہوں بسایا گیا ہوں، مجھے کوفہ والو مسافر نہ سمجھو، میں آیا نہیں ہوں بلایا گیا ہوں۔ جس باپ نو اللہ پاک نے تیاں دتیاں، تیاں بڑیاں ہوئیاں، جوان ہوئیاں، شادیاں ہوئیاں، پتر بچپن اندر دنیا تو چلے گئے، اس باپ دا نام زندہ، اس باپ دا شان زندہ۔ وہ کون باپ ہے؟ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم، نام بھی زندہ ہے، شان بھی زندہ ہے، کام بھی زندہ ہے، عظمت بھی زندہ، میرے پیغیدہ شان بھی اعلیٰ، مقام بھی اعلیٰ، تذکرہ بھی اعلیٰ، ہر تھان تے تذکرہ گونجدا پیا ہے، مشرق اندر، مغرب اندر، شمال اندر، جنوب اندر، زمین اندر، آسمان اندر، ہوا اندر، فضا اندر، تورات اندر، انجیل اندر، زبور اندر، صحف ابراہیم اندر، الواح موسیٰ اندر، قرآن اندر، پہلے پارے اندر، دوجے پارے اندر، کائنات دے لوگو او تھا نہیں ہے جتھے کملی والے دا نا نہیں ہے۔ ایویں کمڑ مار دیو کہندے ہو جدے کر تیاں ہونو دا نا نہیں روشن رہندا، نا روشن کرنا رب دا کم۔ اللہ اللہ میں قربان جاواں، میرے پیغمبر دا نام بولم دے، آسمان تو فرشتے میرے پیغمبر واسطے سلام لے کے اتر دے پینے، 4 تیاں دا باپ، آسمان تو جبریل سلام لے کے آ رہا ہے، یہ کس کا گھر ہے جہاں ملائک۔ جس باپ نو اللہ پاک نے تیاں دتیاں، تیاں بڑیاں ہوئیاں، جوان ہوئیاں، شادیاں ہوئیاں، پتر بچپن اندر دنیا تو چلے گئے، اس باپ دا نام زندہ، اس باپ دا شان زندہ۔ وہ کون باپ ہے؟ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم، نام بھی زندہ ہے، شان بھی زندہ ہے، کام بھی زندہ ہے، عظمت بھی زندہ، میرے پیغیدہ شان بھی اعلیٰ، مقام بھی اعلیٰ، تذکرہ بھی اعلیٰ، ہر تھان تے تذکرہ گونجدا پیا ہے، مشرق اندر، مغرب اندر، شمال اندر، جنوب اندر، زمین اندر، آسمان اندر، ہوا اندر، فضا اندر، تورات اندر، انجیل اندر، زبور اندر، صحف ابراہیم اندر، الواح موسیٰ اندر، قرآن اندر، پہلے پارے اندر، دوجے پارے اندر، کائنات دے لوگو او تھا نہیں ہے جتھے کملی والے دا نا نہیں ہے۔ ایویں کمڑ مار دیو کہندے ہو جدے کر تیاں ہونو دا نا نہیں روشن رہندا، نا روشن کرنا رب دا کم۔ اللہ اللہ میں قربان جاواں، میرے پیغمبر دا نام بولم دے، آسمان تو فرشتے میرے پیغمبر واسطے سلام لے کے اتر دے پینے، 4 تیاں دا باپ، آسمان تو جبریل سلام لے کے آ رہا ہے، یہ کس کا گھر ہے جہاں ملائک۔
جس باپ نو اللہ پاک نے تیاں دتیاں تیاں بڑیاں ہوئیاں جوان ہوئیاں شادیاں ہوئیاں پتر بچپن اندر دنیا تو چلے گئے اس باپ دا نام زندہ اس باپ دا شان زندہ وہ کون باپ ہے محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نام بھی زندہ ہے شان بھی زندہ ہے کام بھی زندہ ہے عظمت بھی زندہ میرے پیغیدہ شان بھی اللہ مقام بھی اللہ تذکرہ بھی اللہ ہر تھان تے تذکرہ گونجدہ پہ آئے مشرق اندر مغرب اندر شمال اندر جنوب اندر زمین اندر آسمان اندر ہوا اندر فضا اندر تورات اندر انجیل اندر زبور اندر صحف ابراہیم اندر الواح موسیٰ اندر قرآن اندر پہلے پارے اندر دوجے پارے اندر کائنات دے لوگو او تھا نہیں ہے جتھے کملی والے دا نا نہیں ہے ایویں کمڑ مار دیو کہن دیو جدے کرتیاں ہونو دا نا نہیں روشن رہندا نا روشن کرنا رب دا کم اللہ اللہ میں قربان داما میرے پیغمبر دا نام بولم دے آسمان تو فرشتے میرے پیغمبر واسطے سلام لے کے اتر دے پینے چار تیاں دا باپ آسمان تو جبریل سلام لے کے آ رہا ہے یہ کس کا گھر ہے جہاں ملائک